نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات عظیم الشم قرآن مجید فرقان حمید کے اندر اللہ پاک نے ارشاد فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو اور رکوع کرو رکوع کرنے والیاں دے نال۔ حضرات عظیم محتشم، اج دا موضوع نماز دے متعلق ہے۔ نماز اسلامی ارکان وچوں ایک اہم ترین رکن ہے۔ کلمہ توحید و رسالت تو بعد دوسرا اہم رکن نماز دا ہے، اور نماز ایک ایسا رکن ہے، ایک ایسی عبادت ہے، سفر و حضر، بیماری، بڑھاپا، کسی بھی عالم دے اندر اس کی معافی نہیں۔ ہر حال دے اندر نماز ادا کرنا ضروری ہے، اور نماز ایک ایسا عمل ہے جس دے بے شمار اجر و ثواب بیان فرمائے گئے، اور بہت سارے نیک بزرگ ایسے گزرنے کہ جنہ دی زندگی دن اور رات اللہ دی عبادت میں گزرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اپنا طریقہ بھی یہ سی کہ سرکار عبادت کر کر کے حال ہی ہوندا سی کہ سرکار دے پیر مبارک سج جاندے سن۔ اکثر حصہ رات دا اللہ دے محبوب جاگ کے عبادت کر کے گزارتے سن، سوندے نہیں سن۔ اور سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ منو زندگی دے اندر ترے چیزاں بڑیاں پسند نے۔ پہلی چیز کہ فرائض دی ادائیگی تو بعد نوافل دے اندر لمبا سجدہ، روزے دے عالم دے اندر پیاس، اور اچھی گلاں، اچھی باتاں، نیک گلاں کرنے والے لوگوں دی مجلس۔ اور حضرت سری سختی علیہ الرحمہ دے متعلق جنید بغدادی علیہ الرحمہ فرماندے نے آپ دی عمر 98 سال سی، لیکن موت تو پہلوں کسی نے بھی آپ بستر تے لیٹیاں نہیں ویکھیا۔ سیدنا امام اعظم ابو حنیفہ، سیدنا پیر عبدالقادر جیلانی الحصری والحسینی، آپ نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا فرمائی۔ حضرات عظیم محتشم، نماز رسول اللہ دی اکھاں دی ٹھنڈک ہے، نماز مومن دی معراج ہے، نماز دین دا ستون ہے، نماز جنت دی کنجی ہے۔ اور مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کنز الاعمال دے اندر ایک بات نقل فرماندے نے۔ آپ فرماندے نے کہ حدیث مبارکہ روایت کرتے ہیں، فرماندے نے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ نماز رب دی خوشنودی دا نام ہے، نماز فرشتیاں دی محبت ہے، نماز انبیاء دی سنت ہے، نماز نور معرفت اور ایمان دا اصل ہے، نماز دعا دی قبولیت، اعمال دی قبولیت ہے، نماز روزی وچ برکت ہے، نماز دشمنہ دے وار تو بچاؤ ہے، نماز شیطان تو کراہت ہے، نماز ملک الموت میں سفارش کرنے والی ہے، نماز نور قلب اور قبر دے اندر روشنی ہے، نماز قبر دے اندر قیامت تک ساتھی ہے، نماز قیامت دے دن نمازی تے سایہ فگن ہوئے گی، اس دے سر دا تاج اور اس دے بدن دا لباس بن جائے گی، نور بن کے سامنے دوڑے گی، اس شخص اور دوزخ دے درمیان حجاب ہوئے گی۔ نماز رب العالمین دے حضور، مسلمانہ دی محبت، اور نماز میزان تے بوجھ اور پل صراط تو گزرنے دا ذریعہ ہے، نماز جنت دی کنجی ہے۔ کیوں؟ آپ فرماندے ہیں اس کی وجہ یہ ہے کہ نماز دے اندر تحمید بھی ہے، تسبیح بھی ہے، تقدیس و تعظیم بھی ہے،
قیرت و دعا بھی ہے. اس واسطے تمام اعمال وچ افضل نماز اور او نماز افضل جڑی اپنے وقت تے ادا کیتی جائے. حضرات عظیم محتشم، تورات کے اندر امت محمدیہ اور نماز دے فضائل بیان کردے ہیں. فرمایا گیا سیدنا کعب احبار رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں موسیٰ علیہ السلام تے نازل ہون والیاں بعض تختیاں دے اندر صحائف دے اندر یہ ویکھیا ہے، پڑھیا ہے. آپ فرماندے نے کہ انہاں دے اندر اللہ پاک نے ارشاد فرمایا ہے اے موسیٰ او 2 رکعتاں جڑیاں امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم ادا کرے گی وہ 2 رکعتاں فجر دی نماز ہے. اور جو بندہ یہ نماز ادا کرے گا یعنی فجر دیاں 2 رکعتاں جو امت محمدیہ وچوں ادا کرے گا، آپ فرماندے نے اللہ نے فرمایا کہ میں اس دے دن اور رات دے تمام گناہ بخش دیاں گا، انہوں نے اپنی حفاظت وچ رکھاں گا. اور وہ 4 رکعتاں جڑیاں میرے محبوب دی امت ادا کرے گی وہ زور دی نماز ہے. اور جو زور دی نماز پڑھے گا پہلی رکعت دے بدلے انہوں دی مغفرت کر دیتی جائے گی، دوسری رکعت دی وجہ تو میزان عمل تے انہوں دا بوجھ زیادہ کر دیتا جائے گا، تیسری رکعت تے فرشتیاں نو موکل بنا دیتا جائے گا اور او انہاں واسطے فرشتے امت محمدیہ دے نمازی واسطے تسبیح و استغفار کریں گے. چوتھی رکعت انہاں لئی آسمان دے دروازے کھول دیتے جان گے. اور اے موسیٰ او 4 رکعتاں جڑی امت محمدیہ میرے محبوب دی امت ادا کرے گی او نماز اثر ہے. اور اس نماز دے پڑھنے والے واسطے زمین و آسمان دے تمام فرشتے مغفرت دی دعا کریں گے. زمین و آسمان دے اندر جتنے بھی فرشتے نے وہ نماز اثر ادا کرنے والے واسطے مغفرت بخشش دی دعا کریں دے. اللہ فرماتا ہے انہوں نے عذاب تو محفوظ رکھیا جائے گا. اور اے موسیٰ وہ 3 رکعتاں جڑیاں میرے محبوب دی امت ادا کرے گی او مغرب ہے. اور جو لوگ یہ نماز پڑھن گے انہاں واسطے آسمان دے دروازے کھول دیتے جان گے، انہاں دی دعا قبول کیتی جائے گی، انہاں دی حاجت پوری کر دیتی جائے گی. اور جو 4 رکعتاں امت محمدیہ میرے محبوب دی امت ادا کرے گی وہ 4 رکعتاں عشاء دی نماز ہے. اور جو یہ نماز ادا کرے گا اس نماز دے پڑھنے والیاں واسطے یہ انعام ہے کہ وہ گناہ تو پاک ہو جان گے. انہاں لوگاں دے وضو دے قطرے دے بدلے زمین و آسمان جتنی چوڑی جنت ادا کیتی جائے گی. تنبیہۃ الغافلین کے اندر بھی یہ موجود ہے. موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی چند صحائف وچوں اے واقعہ تنبیہۃ الغافلین کے اندر جلد 2 وچ موجود ہے. اللہ کتنا رحیم ہے، اللہ کتنا کریم ہے، اللہ کتنا مہربان ہے کہ یہ 5 نمازاں ادا کرنے والے نو ایک تے 50 نمازاں دا ثواب عطا فرماتا ہے. اور دوسرا ایک رکعت دے بدلے اتنے انعام عطا فرمائے کہ جنت دے دروازے بھی کھولے جان گے، زمین و آسمان دے فرشتے بھی انہاں واسطے مغفرت دی دعا کرن دے. اللہ گناہاں تو بھی پاک کرے گا، میزان عمل بھی اللہ وزنی کر دے گا، انہاں دے گناہ خطاواں بخش دیتیاں جان دیاں. اور مزید انعام کہ انہاں دے وضو دے قطریاں دے بدلے اللہ زمین تو لے کے آسمان تک جتنا فاصلہ ہے، انسان غور کرے کہ زمین تو لے کے پہلے آسمان تک 500 سال دی مسافت، پہلے آسمان دی موٹائی 500 سال دی مسافت، پہلے آسمان تو دوسرے آسمان تک 500 سال دی مسافت، اور دوسرے آسمان دی موٹائی 500 سال دی مسافت،
پھر دوسرے آسمان تو تیسرے آسمان تک 500 سال دی مسافت، پھر تیسرے آسمان دی موٹائی 500 سال دی مسافت. اتنا لمبا فاصلہ ہے زمین تو لے کے آسمان تک. اور اگر وہ بھی نہ گنیے، صرف پہلے آسمان تک زمین تو لے کے پہلے آسمان تک بھی اگر ہوئے تو یہ فاصلہ 500 سال دی مسافت ہے. اگر صرف پہلے آسمان تک جتنی جنت ہی اللہ عطا فرمائے تو اتنی بڑی جنت انسان خواب و خیال کے اندر سوچ بھی نہیں سکتا، اور ہے صرف وضو دے قطریاں دے بدلے. حضرات عظیم محتشم، بڑی پیاری بڑی محبوب عبادت ہے. رب کائنات کی بارگاہ میں دعا التجا ہے کہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. آمین. وما علی الا البلاغ المبین.